ایہہ ہن تسی وچ اوہدے نال ہی بنا رہے ہو نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ لو جی، کوک پاکستان کوک دا ایہہ آر اے کہ اسی پنجاب دے جیہڑے تھاں تھاں نیں، جگہ جگہ علاقے نیں، اسی اوہناں دا دورہ کر رہے آں۔ اج دا دورہ جیہڑا اے اوہ چنیوٹ شہر، ضلع چنیوٹ دے حوالے نال اے۔ چنیوٹ دے نال دریائے چناب لگدا اے۔ تسی اجے ہن اوہدی ویڈیو بنا وی رہے سو، نال ریلوے لائن جیہڑی ایہہ چل رہی اے، اوہ اک وڈا دربار شریف اے، نال چلہ گاہ حضرت بو علی قلندر رحمۃ اللہ علیہ۔ تے ایہہ پوڑیاں جا رہیاں نیں اتاں نوں۔ ایہہ یعنی پہاڑی سلسلہ اے تے پہاڑی سلسلہ جیہڑا اے کافی اچائی تے جاندا اے تے اتے اگر ٹر جاؤ تے ویسے اوہدے واسطے پورا سٹیمنا چاہیدا اے۔ جے ڈھڈ زیادہ ودھے ہون تے اتے جا کے ساہ کافی چڑھدا اے۔ اس لئی اپنے آپ نوں محفوظ کرن لئی ضروری اے کہ پہلاں سٹیمنا اوہدا رکھیا جائے، تے اس لئی اسی کوشش کر رہے آں کہ جنی زیادہ ویڈیو بن سکے اوہ بنا لئیے۔ تے ایہہ تسی سجے ہتھ ویکھو، ایہہ پہاڑیاں نیں، ایہہ پتھریلی پہاڑیاں نیں اور ایہہ اس علاقے دی شان، خوبصورتی، حسن اے۔ تے تھاں تھاں نظارے نیں، ماشاءاللہ ویکھن لائق نیں۔ تے نال ایہہ جا رہی اے اپنا جیہڑی جی سڑک اے، تے ایہہ چنیوٹ دا تاریخی علاقہ اے۔ تے اوہ سامنے وی اک دربار شریف اے۔ تے ایہہ اک دریا دے کنڈھے ویکھ سکدے ہو تسی، اک مسجد بنی۔ ایہہ سامنے اک مسجد اے، بڑی سوہنی، بڑی پیاری، خوبصورت مسجد اے۔ تے میرے نال موجود نیں کیمرے دے پچھے چوہدری محمد ندیم اشرف، کوک پاکستان کوک دے آگو رہبر تے پنجابی سیوک تے دوجے پنجابی سیوک تے جناب چوہدری عبدالرزاق چٹھہ صاحب، کوک پاکستان کوک دے جناب آہری میرے نال بیٹھے ہوئے نیں۔ تے کوشش ایہی اے جی کہ ساڈا آر اے کہ اسی جتنا زیادہ ہو سکے اسی اس علاقیاں نوں ورلڈ وائیڈ لوکائی تک پہنچایا جائے کہ ایہہ ساڈا جیہڑا حسن اے پنجاب دا، اس دھرتی دا، ایہہ مانتران دھرتی، ایہہ سپت سندھو، ست دریاواں دی دھرتی، ستلج، بیاس، راوی، چناب، جہلم، تے ایتھوں دی بولی دنیا دی پنجویں وڈی زبان، پاکستان دی 80% لوکائی بولدی اے، آزاد کشمیر دی 98-99% لوکائی پنجابی بولدی اے۔ تے پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے، ایہہ ساڈی منگ اے سرکار کولوں۔ تے پنجاب دا جیہڑا حسن اے، ایہدے اتے محنت دی لوڑ اے۔ ایہہ جس طرح ویکھو نا، ہن ایہہ اتے ایہہ ایئر لفٹ بن گئی۔ ایہہ کسے زمانے چ اسی جدوں اج توں 10 سال پہلاں آئے ساں، 8-10 سال پہلاں، تے ایہہ نہیں سی ہوندی۔ ایہہ ہن بنا دتی گئی اے، الیکٹرک لفٹ اے، تاکہ اچائی دے اتے جا کے سٹاپ کردی، اوتھے جا کے بندہ جیہڑا اے نا جی رک سکدا اے۔ تے جنہاں نوں ساہ چڑھ جاندا، اوہناں دا مسئلہ حل ہو جاندا اے۔ تے ایہہ علاقے دے وچ بڑے طرح طرح دے ککر دے درخت نیں، ٹاہلی دا درخت اے، ایہہ بیری اگی اے، ایہہ جینتر دا بوٹا اے جی، اوہ سامنے ایہہ جینتر ایہنوں بولدے نیں۔ ایہہ دوسرے علاقیاں وچ گوجرانوالہ، سیالکوٹ وی ہیگا اے تے لاہور وی موجود اے تے ایتھے وی چنیوٹ وچ وی۔ تے اوہ تھلے وی سارا جینتر ہی جینتر اے، اوہ تھلے پاسے دریا دے نال۔ دریا the view میرے خیال آ رہیا ہونا ویڈیو دے وچ۔ تے دریا دے نیڑے جس طرح میں اگے اک اپنے سیگمنٹ which عرض کیتا اے کہ صوفیاء، اولیاء کرام، اللہ دے نیک بندے چلے کردے نیں، ایتھے آ کے اوہ عبادت اور ریاضت کردے نیں، کیونکہ پانی اویلیبل ہوندا اے تے اوہ ایتھے آ کے عبادت الٰہی دے وچ مصروف کر کے مصروف رہندے نیں، عبادت الٰہی دے وچ اپنے آپ نوں مصروف رکھدے نیں تے منازل سلوک، شریعت، طریقت، حقیقت تے معرفت دیاں منازل طے کردے نیں۔ جس طرح بابا جی بلھے شاہ سرکار نے آکھیا سی نا جی، شریعت ساڈی دائی اے، طریقت ساڈی مائی اے، اگوں حق حقیقت آئی اے، اتے معرفتوں کجھ پایا اے۔ شریعت، طریقت، حقیقت تے معرفت۔ تے ایہہ منازل عرفان نیں۔ ہن اسیں اگانہہ ٹراں گے تاکہ تھوڑا جیہا اپنے سنن والیاں نوں تے ویکھن والے سامعین و ناظرین نوں، تاکہ ایس علاقے دی اہمیت دے بارے دسیا جا سکے۔ ایہہ پہاڑیاں نوں قید کیتا جائے گا ویڈیو راہیں، تے تاکہ پتہ چل سکے کہ ایہہ ساڈے پچھے چاچا صاحب، ایہہ پہاڑی اے، ایہہ پتھریلی پہاڑیاں نیں تے ایہدی چوٹی دے اتے ایہہ لوک اتاں گئے سن، تھلے نوں آ رہے نیں۔ اوہ چوٹی تے تسیں ویکھ سکدے او، جگہ بنی اے کوئی ریسٹ ٹائپ اے تے اوتھے جا کے تسیں کجھ کھا پی سکدے او۔ ایتھے لوک آؤندے جاندے نیں، سیراں کردے نیں تے کرنیاں وی چاہیدیاں نیں، کیونکہ ایہہ اللہ تعالیٰ دے نظاریاں دا مشاہدہ کرنا ایہہ حکم وی اے کہ دنیا دی سیر کرو تے ویکھو۔ اللہ تعالیٰ دیاں نشانیاں نیں، ایہہ پہاڑ اللہ دی نشانیاں نیں۔ تسیں دیکھو، وڈے وڈے پہاڑ نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ودھیا جی۔ لو جی، چنیوٹ دا جیہڑا پہلا سیگمنٹ اسیں ریکارڈ کر لیا اے تے بہت ودھیا جی۔